باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب عالی، ایہہ کتاب ہے میری رب دا حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے ایہدے وچ حضور پاک آخری نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان حیات، سیرت طیبہ لکھی ہے میں منظوم پنجابی زبان وچ۔ تے نکے نکے باب نیں، پڑھن والا تھکدا وی نہیں تے مطلب وی پورا ہو جاندا ہے۔ ایہدے وچ اک نعت میں لکھی ہے سرکاراں دی ولادت دے اُتے۔ اوہ شعر ہیگا ہے کہ جیہدے آؤن دی آس چ رکنی سی، سارے نبیاں نوں انتظار آہے، آپ سرکار آئے۔ توبہ آدم دی ہوئی قبول جس تھیں، شافع امت دے غم گسار آئے، آپ سرکار آئے۔ کائنات تھیں پہلاں نور جیہدا، قطب تارے وی دیندا چمکار آئے، آپ سرکار آئے۔ جیہدی خاطر ایہہ بنی کائنات ساری، سبھناں چمناں دی بن کے بہار آئے، آپ سرکار آئے۔ 1 لکھ تے کئی ہزار وچوں لے کے اچا شان وقار آئے، آپ سرکار آئے۔ وچ توریت انجیل بشارتاں سن، موسیٰ عیسیٰ جس دے طلبگار آئے، آپ سرکار آئے۔ بھاگ جاگے فاران دیاں چوٹیاں دے، مکے شہر وچ جلوے چمکار آئے، آپ سرکار آئے۔ گھر عبداللہ دے درِ یتیم آئے، اماں آمنہ دے من ٹھار آئے، آپ سرکار آئے۔ گھر حلیمہ دے رہے سرکار جا کے، ایہر چار کے بخت سوار آئے، آپ سرکار آئے۔ درس دتا توحید دا جگ تائیں، اپنی نبوت دا کرن اظہار آئے، آپ سرکار آئے۔ بے آساں دیاں پوریاں ہوئیاں آساں، بیڑے امت دے کرن لئی پار آئے، آپ سرکار آئے۔ حقداراں نوں حق نصیب ہوئے، ماڑے غربے نال کرن پیار آئے، آپ سرکار آئے۔ ایہہ نعت ماشاءاللہ کافی لمبی ہے تے اک دو شعر ہور نیں، اوہ وی میں پڑھ دینا۔ وچ کعبے دے بتاں دے ڈھیر ہے سن، صاف کرن لئی کعبہ دے یار آئے، آپ سرکار آئے۔ حنین بدر دے فاتح بن کے تے ساری دنیا دے شاہ سوار آئے، آپ سرکار آئے۔ جیہدی مٹھی دے کنکراں پڑھیا کلمہ، ادب کرن لئی حاضر اشجار آئے، آپ سرکار آئے۔ چن توڑ کے جوڑ وکھا دتا، لے کے معجزے بے شمار آئے، آپ سرکار آئے۔ حضرت یاسر، سمیہ، خبیب جس تے کرن اپنی جان نثار آئے، آپ سرکار آئے۔ لہندے چڑھدے دکھن پربت اندر، لے کے حق سچ دی للکار آئے، آپ سرکار آئے۔ بانگاں ملدیاں جنہاں دے ناں دیاں، عرشاں فرشاں دا بن کے شنگار آئے، آپ سرکار آئے۔ جس نے ذریاں نوں چن بنا دتا، جس نے ذریاں نوں چن بنا دتا، کرن بوند نوں بے کنار آئے، آپ سرکار آئے۔ حکمت، ظلمت نسی تے ہر سو ہویا چانن، ظلمت نسی تے ہر سو ہویا چانن، دور کرن لئی ازلی اندھیار آئے، اندھیار آئے، آپ سرکار آئے۔ 12 ربیع الاول جہان اندر، بادشاہاں دے شاہ مختار آئے، آپ سرکار آئے۔ آخری شعر ہے، ہجرت کر کے مکیوں مدینے آئے، اپنا ازلی سجاؤن دربار آئے، آپ سرکار آئے۔ آپ دیاں نعتاں تے جی ساری عمر لکھدے رہیے تے ختم نہیں ہوندیاں۔ اللہ پاک نے ایہو جیہا شان اللہ پاک نے دتا ہے۔ تے ایویں ہی سارے جہاناں دے سردار آخری نبی سرکار مدینہ دی نعت شریف اک ہور طرز دی لکھی ہے۔ اوہ ایہہ وے کہ اول توں لے آخر تیکر جس دا راج اے شاہی، اوہ ہے پاک محمد سرور، پاک رسول الٰہی۔ سب جہاناں دے لئی رحمت، کرم تے فضل زیادہ، اوہ ہے پاک محمد سرور، آخری نبی خدا دا۔ سب رسولاں، نبیاں تے پیغمبراں نالوں اعلیٰ، اوہ ہے پاک محمد سرور، جس دا شان نرالا۔ سب دنیا دے راجے رانے جس دے در دے بردے، اوہ ہے پاک محمد سرور، سبھناں تھیں سرکردے۔ ایہہ میری نعت ہیگی اے، بڑی عجیب جیہی صنف دی۔ ایہدے وچ آپ دی حیاتی دا وی ذکر اے تے آپ دیاں صفتاں دا وی، نعتاں وی نیں۔ ماڑے دبڑے جس دے در تھیں جا کے حاجت پاندے، اوہ ہے پاک محمد سرور، سب نوں دتی جاندے۔ مان یتیم غریباں دا نیں، آسرا ہین کمزوراں دا، اوہ ہے پاک محمد سرور، شاہ شاہ سواراں دا۔ ختم نبوت جس تے ہوئی، آخری نبی خدا دا، اوہ ہے پاک محمد سرور، شافع روز جزا دا۔ مکے وچ ولادت پائی، گھر عبداللہ جائے، اوہ ہے پاک محمد سرور، آمنہ گود کھڈائے۔ جس دی وچ انجیل بشارت عیسیٰ نے فرمائی، اوہ ہے پاک محمد سرور، شان نرالی پائی۔ حق حقوق زمانے تائیں جنھے ہین دلوائے، اوہ ہے پاک محمد سرور، جس نے بخت جگائے۔ مکے وچوں ہجرت کر کے یثرب دے وچ آئے، اوہ ہے پاک محمد سرور، مدینہ نام ٹکائے۔ آپ دے آؤن دی برکت دے نال یثرب جیہڑا بیماریاں، مرضاں تے تکلیفاں دا گھر سمجھیا جاندا سی، اوہدا نام مدینہ پاک رکھیا گیا آپ دے آؤن نال۔ فاتح بدر حنین دے آقا، جس دے ہتھ شریعت، اوہ ہے پاک محمد سرور، دسی جس حقیقت۔ رات معراج دی عرشاں اتے رب نے کول بلایا، اوہ ہے پاک محمد سرور، عرشاں تے سدایا۔ جس دے گھر جبرائیل وی جھک جھک کے رہیا آؤندا، جھک جھک کے رہیا آؤندا، اوہ ہے پاک محمد سرور، کرم فضل فرماؤندا۔ جنہاں چج زمانے تائیں جین دا ہے سکھلایا، اوہ ہے پاک محمد سرور، حق دا درس سنایا۔ جس دے جنم مبارک اتے محل کسریٰ دا ہلیا، قیصر کسریٰ دے محل ہل گئے۔ محل کسریٰ دا ہلیا، اوہ ہے پاک محمد سرور، گود حلیمہ پلیا۔ جس دے عمر عثمان صدیق تے علی نیں یار پیارے، اوہ ہے پاک محمد سرور، چن دوالے تارے۔ جس دے ناں دیاں بانگاں ملیاں، خطبے ناں دے جاری، اوہ ہے پاک محمد سرور، سیرت جس دی پیاری۔ آخری اک دو شعر نیں۔ جنہاں انساناں سب مخلوقاں اتے ہے سرداری، اوہ ہے پاک محمد سرور، کردا جو غمخواری۔ عرشاں فرشاں زمیں اسماناں اتے جس دی شاہی، اوہ ہے پاک محمد سرور، خادم جیہدی لکائی۔ فاطمہ زہرا دا اے بابا، معترف جیہدا زمانہ، اوہ ہے پاک محمد سرور، حسن حسین دا نانا۔ لہندے چڑھدے دکھن پربت جس دی ہر جا شاہی، اوہ ہے پاک محمد سرور، شان بلند ہے پائی۔ جس نے کوہ قبیس دے اتے توڑ کے چن وکھایا، اوہ ہے پاک محمد سرور، جوڑ کے چن وکھایا۔ آخری شعر، گنبد خضرا وچ مدینے جس دا اے آستانہ، اوہ ہے پاک محمد سرور، جس دا نفر زمانہ۔ آپ دی بڑی شان اچی اے جی۔ اللہ پاک اوہناں دے اتے اینیاں رحمتاں، برکتاں، کرم، فضل تے بڑیاں بڑیاں نعمتاں عطا کیتیاں، جیہڑیاں اوہ ونڈ گئے نیں تے ونڈ رہے نیں۔ ایہہ میری کتاب وچ چھوٹے چھوٹے باب ہیگے نیں۔ ایہہ آپ دے رضاعی بھین بھرا جیہڑے ہن، اوہناں دا ذکر اے۔ چاچے ابو طالب دی شفقت دا ذکر اے، نبوت دے چمکارے، حضرت ابو طالب چاچے نال آپ نے تجارت لئی جانا۔ راہب بحیریٰ دی تاکید، حرب فجار تے حلف الفضول، آنحضرت صلی اللہ علیہ وسلم دا دوسرا تجارتی سفر، قطیجۃ الکبریٰ، ایہناں دے بارے معلومات کتاب وچ۔ تے حضرت ابو العاص، ورقہ بن نوفل، تعمیر کعبہ، آپ دی اولاد مبارک دا ذکر میں کیتا ہے جی۔ تے ام الکتاب قرآن مجید دے بارے شعر لکھے نیں، غار حرا دا ذکر ہے۔ ایہدے علاوہ جی چھوٹے چھوٹے باباں دے وچ مکی مدنی دور میں بھریا ہے۔ تے ایہہ وقت منیب، ایہہ تے کتاب جیہڑی بڑا وقت لے گئی۔ ہاں جی۔ تے ایہدے وچوں میں اک دو دس دینا واں کہ سرکاراں جی ہلے مراح شریف تے تشریف لے گئے۔ ہاں جی۔ تے آپ نے مختلف گناہگار مختلف عذاباں دے وچ مبتلا ویکھے۔ آپ نوں پتہ ہیگا سی کہ کون نیں، کیوں عذاب مل رہیا ہے، مگر سانوں امت نوں سمجھاؤن لئی آپ نے حضرت جبرائیل علیہ السلام کولوں پچھیا تے اوہناں نے آکھیا کہ ایہہ چغل خور عورتاں نیں۔ اوہناں دا حلیہ انج ویکھیا آپ نے، سر خنزیراں وانگر ہے سی، پوٹے وانگ سریراں۔ ہزار قسم دے وچ عذاباں، ڈاڈھیاں سن دلگیراں۔ جبرائیل نے دسیا حضرت چغل خور ایہہ آئیاں، خاوند تے گوانڈھیاں اندر سن عداوتاں پائیاں۔ لوکاں دے وچ چغلیاں تے جھوٹاں نوں پھیلاون، اج جہنم دے وچ آ کے سخت عذاباں پاون۔ اس لئی چغلی جیہڑی ایہہ بڑی بھیڑی برائی ہے۔ تے اولاد نوں قتل کرن والیاں عورتاں، کیونکہ ایہہ وا اک وگی سی عرب دے وچ وی، اوہ تے باپ نکیاں نکیاں دھیاں نوں زندہ قبر وچ دب دیندے ہن۔ ایہدے وچ اولاد نوں کرن والیاں عورتاں بارے دسیا ہے کہ تھوہر دے رکھ نال لمکیاں ہوئیاں۔ تھوہر اک بوٹا ہوندا ہے کنڈیاں والا، اوہدا پھل کھایا نہیں جاندا، کنڈے ہوندے نیں اتے۔ تھوہر دے رکھ نال لمکیاں ہوئیاں عورتاں نظریں آئیاں۔ گرم پانی سی سٹیا جاندا، پاندیاں قہر جفائیاں۔ گوشت سارا گل سڑ جاندا، گرم پانی دے ٹھاروں۔ جبرائیل نے واقف کیتا حضرت نوں اسراروں۔ ایہہ اولاداں تائیں مارن، پالن پوسن کاروں۔ نہ تربیت کردیاں سن ایہہ ددھ پلاون پاروں۔ پی کے ایہہ دواواں زہری اپنے حمل گراون، اج ایہناں نوں دوزخ اندر پیش عذاب پیاون۔ تے گاؤن والیاں عورتاں بارے دو شعر نیں۔ اگ دیاں بیڑیاں دے نال بنھیاں عورتاں نظریں آئیاں، ڈھڈاں وچوں اگ دے شعلے نکلن اگ دیاں پائیاں آئیں۔ جبرائیل نے دسیا حضرت گاؤن ایہہ گا سناون، بن توبہ مر گئیاں نیں ایہہ اج عذاباں پاون۔ گاؤن والی بی بی توبہ کر کے مرے تے فیر تے رہائی ہو جاندی ہے، کیونکہ اللہ تعالیٰ نے توبہ دے دروازے کھولے نیں۔ جیہڑیاں بن توبہ دے مر گئیاں۔ ایہہ اک دو شعر ہور پڑھ لینے آں تے فیر دعا کرنے آں۔ ماتم کرن والیاں عورتاں۔ لک دے اندر سر سن لبڑے، سپ اوہناں ڈنگ لاندے۔ جبرائیل امین آقا نوں ایس دے بھیت بتاندے۔ اجرت لے کے میت اتے کردیاں سن واویلے۔ نوحے تے مرثیے پڑھدیاں ہین گوائے ویلے۔ بن توبہ دے مر گئیاں نیں دکھ تکلیفاں پاون، ماتم کرن دیاں اج سزاواں دوزخ وچ اٹھاون۔ بڑی لمبی کتاب ہے تے ایتھے اوہنوں مکمل کرنے آں۔ ہن دعا کرنے آں جناب سید تنویر بخاری رحمت اللہ علیہ دے دوران پنجابی ادب لئی وقف رکھی۔ سید وارث شاہ دے عرس پاک اتے وی اوہ محفلاں جماندے سن تے آپ نے کڑیال کلاں دے وچ اک تنظیم بنائی سی، جیہدے وچ پنجابی ملک دیاں، پنجاب دیاں ثقافتاں دا تے کلچر دا اوہ رکھوالے ہیگے ہن۔ میری دعا ہے اللہ پاک اوہناں نوں قبر دے وچ راحت نصیب کرے اور اوہناں دی قبر نورو نور ہووے تے گنبد خضرا ولوں، اوہناں دے نانے پاک دے روضے ولوں معطر تے ٹھنڈیاں ہواواں اوہناں دی قبر دے وچ آؤندیاں رہن تے اللہ پاک اوہناں دے روح پاک نوں علیین دے وچ سکون عطا کرے۔ تے جیہڑا اوہناں نے مشن جاری کیتا سی، اگے اوہناں دے بچے چلان گے انشاءاللہ۔ تے اللہ پاک اوہناں دے اتے کرم کرے۔ آمین ثم آمین۔